ہر اولاد ہو سی یا کوئی نہ اللہ دے لکھی ہوئی کوئی نہیں اللہ دے لکھی ہوئی کوئی نہیں جناب موسیٰ ٹور پہ یہ ہے میاں بیوی پریشان ایک امید ہے نعمت اللہ تو اولاد گنا دے موسیٰ جناب موسیٰ ایک گھر اگر باپ ہوئی بڑی جلدی دے نال دو آئے دروازے تے اللہ دا نبی پوچھے اللہ تو سرکار فرمیندے تے میں پوچھے اللہ تو دے اللہ پہ آدھا ہی نہ دے نصیب وچ اولاد میاں بیوی پریشان ہو کے پہ اولاد دیکھنے تو کیا پریشان حیدری یار بین یا باروں ایک فقیر دی صدا بلند ہوئی ہے کوئی ہے جڑا رحمان دے نا تے دو روٹیاں دے وے مرضی دی دعا پوری کراوے بولو بولو بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ کرا سارے کوئی ہے جڑا رحمان دے نا تے کوئی ہے جڑا رحمان دے نا تے اپنی شوہر کیڑی گل ہے جڑے ویلے دے فقیر صدا بلند کیتی ہے میں لگدا ہے فقیر دعا قبول کروا دے سیا بسم اللہ میں لگدا ہے یہ فقیر جڑا ہے نا جتنے جلدی ہو سکتا ہے انہوں اولاد عطا
پاک گوشت لایا چاہ کے ٹر پہ کوئی دور دے آیا اللہ جی میرا نبی اللہ میں اس بندے کو گیا بڑا رحمتہ برکتہ اللہ بندہ ہے میں انہوں ایک باری آکھیا ہو سکیا میرے سر تو پیر نہیں بھامے جتنا گوشت چاہیے جو چاہیے لے جا میرے اللہ کیوں ہے اللہ مسکرا کے فرمایا میں نے ایک گل دا جواب دے موسیٰ تو ناراض ہے میرے تو او میرا سونا نبی تو آدھے میں تیری دعا قبول نہیں کیتی تو اے خالی میرے کو لو پوچھیا ہاں میں نتیجہ دے لگا تو اے صرف پوچھیا اولاد ہے یا کوئی نہیں میں تن دسیا اولاد کوئی نہیں چاچا ہے کتنی دیر بولن دا جملے دا حق ادا ہوئے موسیٰ اس ویلے اللہ تو لے کے آدھے جو میں آکھیا یہی دونان اولاد ادا کر دے ویا اللہ فرمایا میں جو دن آکھیا میرے بندیاں وچوں کس سے بندے دا پا گوشت لیا موسیٰ تو پوری کائنات پھریا دن کوئی نہیں ملیا موسیٰ تو میرا تو بھی تا بندہ ہاوے موسیٰ تو اپنا گوشت لے آ سکتا ہے جدن تو اپنا گوشت نہیں لے کے آیا جنہوں میرا آکھے اس اپنا گوشت دے دیتا ہے تائی تو میں آتا جنہ ہستیاں نے اس واسطہ دیتا ہے میں کدے بھی رد نہیں کر سکتا سارے بسم اللہ اللہ دا دین بچاون کان اتنے کسے نبی دے پتر نہیں رلے جتنا علی دیاں تھیاں رول گئی ہیں اتنے کسے نبی دے چاچا مولا دا ذاکر پتر نہیں رلے سیدزادہ جتنا علی دیاں تھیاں رول گئیاں جنہ نہیں ہے کہ دی وہ میں جواب دیو چھے نہیں رلیاں تا کجا مدینہ کجا لاہور عزادارو سب تو پہلے لاہور علی ملکہ اجڑی ہے جدن تمام مستورات دے شوہر جیندے آئیں تا پوتر جیندے آئیں یہ واحد بی بی ہے جو یہ بی بیاں دی گالی پائی پا کے آدھی ہے میں پر چاہو میرے وارث دے گالی چ رسیاں پہ گئی ہے مسلم دا اللہ دے دین تے بڑا خرچ ہویا عزادارو کس انداز دے نال خرچ ہویا اللہ دیتے 6 پتر اللہ دیتیاں 2 تھیاں 2 پتر کوفے چ کس گئے 2 پتر حسین دی نصرت چ کس گئے لاہور والے تیرے حصے دا مصائب ہے تو نہ ہائے کریں تو تیری مرضی دی بات ہے شام غریبہ 2 پتر اس انداز دے نال نکلے جو گلیندی لاہور دی آ گئی ہے بھلا ہائے کرو عزادارو زندگی دا کوئی پتہ کوئی نہیں 2 دھیاں بڑی بیٹی دا نام سین حمیدہ جوانی رجمانے چھوٹی دھی دا نام سین آدکا عزادارو جڑی سین حمیدہ ہی نا ایدہ پیو دے نال ان پیار ہے جو 4 سال دی مسافر ہے شام دا حسین دے نال پیار ہے نہیں سارے آئے گئے
دا پرچار پیا ہوندا ہے لوگ حسین دے نام دی مسلم دے ہاتھ تے بیعت پہ کرے دین تو کتنا روے دے جملے دا حق ادا ہوئے ظالمہ دے سلسلہ روک کی میں سکتے ہیں دا خوش آمدید و دیکھ کیا دے ایک اعلان کرے میں آئے وہ آئے ہی نہیں وہ لاہور علی ملکہ دا مجرم ہو سجرہ جملے نے سوچ کے امیر بن کے بیٹھا رہی ہے کیڑا اعلان ہے ظالمہ دے بھرے کوفے چاک دینے آئے جیڑا بندہ مسلم دے پیچھے نماز پڑھسی اساؤدی بھیڑ دی چادر لالسا اساؤ دے پترہ جو مار دے سائے او دے گھر جلا دے سائے او دے دروازے جلا دے سائے بھلاوے عزدارو عزدارو میرا اللہ گواہی نے اس اکھے یہ کم کرو پورے کوفج منا دیو گے جڑی ماں دے پتر نے مسلم پیچھے نماز پڑھی جس بہن دے بھیرا نے اساؤ دا پترو دا بھیرا مار دے سائے دے پردیداران دے سار تو چادران لا لے سائیں دے گھر جلا دے سائیں عزدارو ایڈے سونے انداز دے نال جو نمازہ پیا پڑھیں دے تو نہ ہائے کرتا تیری مرضی دی بات ہے شاید امیر بن کے بیٹھیں لیا قرآن میں قسم جا کے آدھا جدن آخری نماز پڑھا کے ڈٹھائی پورا کوفہ نہیں کلہ ہانی آئی یا جوڑی نہ لئی عزدارو جوڑی نو نہ رلا کے اتھے آیا جتے قاضی شرح دادار رہی قاضی دے در دے آکے آدھن قاضی تو ہیں کتنے خط میں تو بھیجیں قاضی تو ہیں کتنے خط میرے پاس بھیجیں تو میں آیا قاضی ایک رات دی پناہ دے دے آدھن نہیں مسلم میں نہیں دے سکتا حسین دا سفیر دوہاں پتران دیاں چوٹیاں دے بوسے دے کے آدھے قاضی ایک لمحے دی اجازت دے آدھے کیا کھڑا چاہنے تڑپ کے آدھیں جب میں نے اجازت نہیں دیندہ میرے پتران آج دی رات بنا دے دے تو امیر بن کے آئے تو تیری مرضی دی بات ہے آدھے نہیں مسلم موہ دے ماتم کی تئی لاہور دے ملکہ دے وارزہ تڑپ کے آدھے جب میں نر میرے پتروں نے بنا نہیں دیندہ توڑے اتنی مہربانی کر ایک لمحے آستے میرے پتروں نے گھر لے جا قاضی میں وہ گلی دے موڑ مڑا انہوں نے چھوڑ دے میں وعدے جانے کوفے دے بدما کر ماتم دے مذہب جماعت مجاز ہے چکرہ سیدادہ وعدے جانے تیرے کوفے دے بدما چڑھے نہ دے نہیں مسلم میں دروازہ نہیں کھولنا پترانو نہ رلا کے طور پہ عزدارو تاریخ خلاد ہے 75 سالہ ضعیف عورت ہے جدہ نام ہے طوا یہ گھر دے باہر آ کے تھک کے پیو تے پتر لاہور والے بہ گئے اللہ جانے تیرا دھیان کیڑے پاسے جدہ نے بیٹھے چھوٹے سید رونا شروع کیتا یا چھوٹے سید دی آواز طوا نامی مومنہ دے کرنا دے پہ یہی میں آئیے جو میں چھک دو پانی آندہ ہے دروازہ کھولیا اس سامنے ڈٹھا اس اللہ دا شیر ہے جڑا دو پتر نہ رلا کے آیا ہے آدھی مسلم حسین دے سفیر دی تلاش جاری ہے فوجاں در در بھیاں ویدیاں جتنے جلدی ہو سکتا ہی میرا در چھوڑ تو کون ہے چہرے تو شریف پہ لگتا ہے اس علاقے آلو میرا اللہ کا بھائی نے اس لئے مسلم تڑپ کیا دن میں سنجان میں حسین دا سفیر مسلم یاز بے گا لیا مسلم دا نام ہے جلدی دے نال دروازہ کھولیا قدمہ دے جھڑ پہ یہ مولا میں تیری کنیز آئے تیرا گھر ہے اولا پترانو نہ رلا کے لیا امیر مسلم جوڑی نہ رلائی اتھے آئے جتے اس بستر بنامنے شروع کی تھے ترجات بلند ہوئے غلام باسنوت کی مرحوم دے ہوئے 70 انچ پڑھ دے ہوں دے انوادے ہوں دے ہیں ایک بستر بنایا تا پیو تے پتر وے دے رہے میرے پاس دیکھو جنا ہائے کرنی ہے دوسرا بستر بنایا پیو تے پتر دے رہے جدہ تیسرا بستر بناون لگی ہے او با معرفت عزدار میرا اللہ گواہ نے مسلم تڑپ گیا دے تب کیا کریں دی بھئی ہے رو کیا دی تیرے اور تیرے بچیاں کانے بستر پہ بڑے نیا اٹھ جاوے جو جملے دے ہائے نہ کرے تڑپ گیا دن انصاف دے نال دسا جڑا پیو چاڑ دا ہوئے پترہ نال زندگی دی آخری رات او وکھریاں بستریاں دے سوے دے میرا دل لا دے میں ساری رات بلاوے میں بیٹھ کرا عزتدارو میرا اللہ گواہی نے امیر مسلم بادشاہ دو پترانو ہاں دے نال لایا
پترا دیا چوٹیاں چومیاں آواز تھوڑی جی ودا میں کمینٹ کراں بڑے سید چوٹیاں چومیاں تڑپ کیا دیں چھوٹے دا خیال رکھیں چھوٹے بھرا پترا دے جاؤ دیں نہیں سارے ہائی کی دی میں دکھی ہوئے لاہور والے چھوٹے سید رخسار چم کیا دیں بڑے بھرا رکھی بڑے بھرا پیو دے جا دے ہو دے روحن آلے میرا اللہ گواہی نے دعا پترا نو ہاں دے نال ساڑے گھر کون مہمان ہے آدھی نا کہیں دے گناہ چاہویں حسین دا مہمان آج ٹکا ہویا ہے